اللہ اکبر لا الہ الا اللہ۔ اے سونیا تواڈا غلام تواڈے کولوں سوال پیا کردا ہے اپنا مال میں کتھے خرچ کراں؟ یا رسول اللہ تسی فرما دیو، اے میرے پیارے حبیب فرما دیو قل ما انفقتم من خیر فللوالدین۔ سونے اپنے غلام نو فرما دیو اپنا مال اپنے والدین تے خرچ کر، میں رب ہو کے آخنا تیرے واسطے دنیا دے اندر بھی بہتر ہے، آخرت دے اندر بھی تیرے واسطے بہتری دا سبب بن جاوے۔ سیدنا عمر بن جموح رضی اللہ تعالی عنہ صحابی رسول، آپ نے اللہ تبارک و تعالی نے مال و دولت عطا فرمایا سی۔ ایک دن گھر دے اندر بیٹھے ہوئے نے دل دے اندر خیال آیا کہ میرے رب نے مینوں مال تے دیتا ہے، لہذا اس نو کسی نہ کسی جگہ تے خرچ بھی کرنا چاہیے۔ عقل کہن لگی کہ جتھے دل کردا ہی خرچ کر دے، کسی غریب نو دے دے، کسی مسکین نو دے دے، کسی دی بھی مدد کر دے۔ لیکن عشق کہن لگا کہ تیرے کول رب دے پیارے محبوب نبیوں دے امام صلی اللہ علیہ وآلہ وسلم موجود نے، انہوں دی بارگاہ دے اندر حاضر ہو کے عرض کر، انہوں دے کولوں رہنمائی لے، جتھے وہ کہن گے اوتھے اپنا مال خرچ کر دے گا۔ ہن عقل دا تے عشق دا، محبت مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دا یہ آپس دے اندر مقابلہ ہو گیا۔ عقل آکھ دیئے جتھے تیرا دل کردا ہے اپنا مال خرچ کر، لیکن عشق مصطفیٰ آکھدا ہے کہ مال تے رب نے مینوں دتا ہے، لیکن جتھے میرا دل چاہے میں اوتھے خرچ نہیں کراں گا، بلکہ میں آمینہ دے لال اللہ دے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دے کولوں پوچھاں گا، جتھے آپ دا حکم ہوئے گا میں اوتھے اللہ تبارک و تعالیٰ دی عطا دے نال اپنا مال خرچ کر دے گا۔ حضرات دی وقار حضرت سیدنا عمر بن جموح رضی اللہ تعالیٰ عنہ آپ ارادہ لے کے اپنے گھر دے اندروں چلے کہ میں جا کے رسول اللہ دی بارگاہ دے اندر سوال کراں گا کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں اپنا مال کتھے خرچ کراں؟ حضرات دی وقار حضرت عمر بن جموح رضی اللہ تعالیٰ عنہ چل دے جدوں آمینہ دلال نبیوں دے امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر پہنچے تے ویکھیا کہ اللہ دے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ کرام رضی اللہ تعالی عنہم دے اندر جلوہ فرمانے، اور اس طرح آپ دا نورانی چہرہ پہ چمکدا ہے جس طرح 14ویں دی رات آسمانہ تے 14ویں دا چاند چمکدا ہے، اس دے نالوں بھی زیادہ اللہ دے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دا چہرہ چمکدا ہویا نظر پہ آنے۔ ہن صحابی رسول حضرت سیدنا عمر بن جموح رضی اللہ تعالی عنہ سرکار دی بارگاہ عرض کر دینے، حضور اگر اجازت ہوئے تو ایک عرض کرنی ہے۔ صحابہ کرام رضی اللہ تعالیٰ عنہ بھی بیٹھے نے، اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہاں میرے غلام، جو تیرے دل دی تمنا ہے، جو تیرے دل دے اندر سوال، جو ارادہ ہے وہ اپنی زبان تو ادا کر دے۔ اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم نے جدو اجازت عطا فرمائی تو حضرت عمر بن جموح رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دینے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رب نے مینوں مال دیتا ہے، میرا دل کردا ہے کہ میں اپنا مال رب دی راہ دے اندر خرچ کراں، لیکن مینوں سمجھ نہیں آ رہی کہ میں کس مقام تے کس جگہ تے خرچ کراں۔ اللہ دے پاک حبیب صلی اللہ علیہ وسلم اور صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجے سوال پہ سن دے نے، اللہ نے جبریل نو قرآن دے کے اللہ دے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر پیش چھڑے۔ فرمایا جبریل جی مولا حکم ہوئے، فرمایا کہ سوال میرے محبوب دا صحابی پہ کردا ہے تے ساڈا ارادہ ہے، ساڈی منشا اور مشیت ہے کہ اسی اپنا قرآن نازل فرما کے تے اس صحابی دے سوال تے پوری امت مسلمہ تے ایک عظیم
انعام کر دئیے۔ یا اللہ کی حکم ہے؟ فرمایا اے جبریل جا میرے نبی دی بارگاہ دے اندر میرا ایک قرآن لے جا اور جا کے عرض کر دے اے سونیا سوال تے تواڈے اس غلام نے کیتا ہے، لیکن اے دے ایک سوال دے بدلے میں تواڈی پوری امت تے کرم فرما چھڑیا ہے، جیڑا بھی اے دے تے عمل کرے گا میں رب اپنی رحمت دے نال انہوں اپنی بارگاہ دے اندر مقبول فرما لواں گا۔ حضرات دی وقار صحابی رسول حضرت سیدنا عمر بن جموح رضی اللہ تعالیٰ عنہ سوال پہ کر دے یا رسول اللہ رب نے منو مال عطا فرمایا ہے، میرا دل کردہ میں اپنا مال خرچ کراں۔ حضرات دی وقار آپ نے سوال کیتا تو اللہ نے قرآن دے کے جبریل نو تو آنے تے میرے کریم نبی دی بارگاہ دی اندر بھیجیا۔ جبریل آئے عرض کیتی یا رسول اللہ رب سلام پہ کردہ ہے نالے قرآن دی آیت دے کے منو تو آنی بارگاہ دی اندر بھیجیا ہے۔ یا رسول اللہ تو آنا غلام پہ سوال کردہ ہے، اس قرآن دے اندر اللہ نے او دے سوال دا بھی ذکر فرمایا ہے، او دا جواب بھی رب نے قرآن دی آیت دے اندر عطا فرما چھڑیا ہے۔ اللہ رب العالمین خالق کائنات نے فرمایا وَيَسْأَلُونَكَ مَاذَا يُنْفِقُونَ قُلْ مَا أَنفَقْتُم مِّن خَيْرٍ فَلِلْوَالِدَيْنِ واليتامى والمساکین وابن السبیل۔ اللہ تبارک و تعالیٰ نے قرآن نازل فرمایا اے سونیا تواڈا غلام تواڈے کولوں سوال پیا کردا ہے اپنا مال میں کتھے خرچ کراں؟ یا رسول اللہ تسی فرما دیو اے میرے پیارے حبیب فرما دیو قل ما انفقتم من خیر فللوالدین۔ سونے اپنے غلام نو فرما دے وہ اپنا مال اپنے والدین تے خرچ کر، میں رب ہو کے آخنا تیرے واسطے دنیا دے اندر بھی بہتر ہے آخرت دے اندر بھی تیرے واسطے بہتری دا سبب بن جاوے گا۔ اللہ رب العالمین خالق کائنات نے فرمایا قل ما انفقتم من خیر فللوالدین والاقربین والیتامى والمساکین وابن السبیل۔ رب نے فرمایا اپنا مال اپنے والدین تے خرچ کر تیرے واسطے بہتر ہے، اپنا مال اپنے قریبی رشتہ داراں تے خرچ کر تیرے واسطے بہتر ہے، اپنا مال یتیماں تے خرچ کر تیرے واسطے بہتر ہے، مسکیناں تے خرچ کر تیرے واسطے بہتر ہے، مسافراں تے خرچ کر تیرے واسطے بہتر ہے۔ حضرات وقار ذرا غور تے کرو سوال تے حضرت عمر بن جموح نے اپنے بارے کیتا ہے، لیکن اللہ نے قرآن نازل فرما کے قیامت تک دے آن والے مسلمانوں نے سبق دے چھڑیا ہے کہ جیڑا بھی اپنا یہ سوال ذہن دے اندر لے آئے گا میرا قرآن پڑھ لوے میرے قرآن کو لونو رہنمائی مل جاوے گی کہ اپنا مال کتھے خرچ کرنا ہے، اپنے والدین تے اپنا مال خرچ کر، میں رب ہو کے پیا فرمانا تیرے واسطے بہتر ہے۔